پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کشمیریاں دی زمیناں دے اتے قبضہ کر کے اور انہاں دی جائیداداں کو ضبط کر کے مقبوضہ ریاست جموں کشمیر دے اندر اپنے آبادکار نو آبادیاتی منصوبے کو اگے بدھا رہے ہیں۔ مودی دی ہندوتوا حکومت کشمیریاں دی آزادی دے عزم کو توڑنے دے واسطے انہاں دی جائیداداں ضبط کر رہی ہے۔ مقبوضہ ریاست جموں کشمیر دے اندر کسے نہ کسے بہانے کشمیریاں دی جائیداداں ضبط کرنا ایک وتیرا بن گیا ہے۔ این آئی اے سن منگلوار کو سری نگر جیل بند اے پی اے سی دے رہنما ایاز اکبر دا ایک مکان اور 9 کنال زمین ضبط کر کے دی ہے۔ سوار والے دیہڑے این آئی اے سن کپواڑا کشمیری تاجر ظہور احمد وٹالی دی 17 جائیداداں ضبط کیتیاں۔ کشمیری آزادی دے حامی کارکنان اور تنظیماں دی کروڑا مالیت دی جائیداداں مقبوضہ ریاست جموں کشمیر دے اندر ہون تک بھارتی قابض حکام سن ضبط کر کے دی ہیں۔ بھارتی حکام سن آزادی دے حامی لوکاں دی سینکڑا جائیداداں دی نشاندہی کیتی ہے جس کو مقبوضہ ریاست جموں کشمیر دے اندر ضبط کیتا جا سی۔ بھارت کشمیریاں دی املاک ضبط کر رہا ہے تاکہ انہاں کو تحریک آزادی کشمیر دے نال وابستگی دی وجہ دے سزا دیتی جلے۔ بھارتی فوجی پرتشدد کاروائیاں دے وچکار کشمیریاں دے گھراں کو لگاتار تباہ کر رہے ہیں۔ نئی دہلی کشمیریاں کو انہاں دی زمیناں جائیداداں اور نوکریاں تھی محروم کرنے دے اتے تلی ہوئی ہے۔ جائیداداں دی مسماری اور غیر قانونی ضبطیاں مقبوضہ ریاست جموں کشمیر دے اندر بھارت دی منظم آبادکاری نو آبادیاتی مہم دا باقاعدہ حصہ ہے۔ مودی کشمیریاں دی آزادی دی آواز کو دبانے دے واسطے وحشیانہ حربہ استعمال کر رہا ہے۔ بھارتی سازشاں کشمیریاں کو آزادی دی جدوجہد کسی بھی صورت وچ دور نہیں رکھ سکدیاں۔ مقبوضہ ریاست جموں کشمیر دے اندر مودی حکومت تے آبادکار نو آبادیاتی منصوبے کو روکنے دے واسطے دنیا کو اگے آنے دی اشد ضرورت ہے۔